ہائے بابا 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 ہائے ہائے بابا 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 بابے دا سر جھولی پا کے گل نل لا کے آدھی بیٹھیے اون دی ماں ہائے بابا ہائے بابا ہائے بابا ہائے بابا جندے پیو کو گزریاں تھائے نو دیوں تے کیویں عید کرنا دھیاں آہدی فضا عید دی میڈیا سینی غشا کر گئی تریا حسن نماز پڑھاون کیتے تے بھیڑی ویر دے گلیاں لگ گئیاں جے تئی حسن نہ واپس ملیا وہ بھیڑی دردو دے دیاں رہیاں بین کتاب ملکہ تطہیر ہے میں اجڑی دی تقدیر بین کتاب ملکہ تطہیر ہے میں اجڑی دی تقدیر جڑ گیاں پردیس چ آ کے خاک روا کے روندی بیٹھیاں وچ کوفہ ہائے بابا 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 ہستا سیوں میں خدین دہادی کیتی ہے کیسا دی بربادی ہستا سیوں میں خدین دہادی کیتی ہے کیسا دی بربادی ٹکڑے دیکھ کے پگتے دی دے میں اجڑی دے سر تو ڈل گئی پاک رضا ہائے بابا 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 اکھیاں کھول تسی ہے نلا کے زخمی کی تی وجہ اللہ اکھیاں کھول تسی ہے نلا کے زخمی کی تی وجہ اللہ گلسانہ بابا میں منظر خون دے وچ تر رب اکبر دا چہرہ ہائے بابا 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 واہ خالق دی پاک کریمی آ گئی وچ پردیس یتیمی خالق دی پاک کریمی آ گئی وچ پردیس یتیمی عید دے نیڑے لٹ پہ گئی ہے وسدی پئی ہے بابا ساری خلق خدا ہائے بابا ہائے بابا ہائے بابا ہائے بابا ہائے بابا ہائے بابا ہر دھی دے دل دی
आस होंदी है। ते पईए ईद फितर दियां दी मैं जो कुछ मंगसा वो मैं को बाबा देसी है आस दिया तू रही। मैं सदक वन्या खातून दी बचड़ी रैया ईद दे दी कुरला दी चा सुरख अमामा बाबेदार ये ताक ते उठदी बहादी। सारी जिंदगी रियां सिकदा सुनान दकी ते लहजा मेरा। सारी जिंदगी रियां सिकदा सुनान दकी ते लहजा मेरा। सोहणिया अखियां क्यों बंद कर गई क्यों चुप कर गई जेड़ी थी दे नाल अल्लाह। हाय बाबा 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 हाय बाबा। बैन किता मलका ततहीर है मैं उजड़ी दी तकदीर। जेड़ गया परदेस च आके खाक रवा के रोंदी बैठियां बिच कूफा। हाय बाबा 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 हाय बाबा। हसता सयो मैं कुदीन दहादी की कैसा दी बर्बादी।